خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسین و جمال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میں پوچھی اماں تو اماں حلیمہ، میں پوچھی اماں تو اماں حلیمہ، میرے نبی تو سونا کوئی ہو روے، جواب ملیا جواب ملیا ندیم کملا، ایہو جیا جایا کسے بھی بال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ لکھاں یوسف دے چاہن والے، ہزار عیسیٰ دے منن والے، او لکھاں یوسف دے چاہن والے، ہزار عیسیٰ دے منن والے، پر میرے نبی دے بلال ورگا کسے دا بانگا بلال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔